الحمد لله وحده والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا. ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا. ساڈا سونے بنا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا. سونے دیاں صفتاں میں رج رج کرانگا. سونے دیاں صفتاں میں رج رج کرانگا. پاک رسول تے درود بھی میں پڑھانگا. جی پاک رسول تے درود بھی میں پڑھانگا. او بھائیو گلی گلی لوگو گلی گلی اے ہو ساڈا نعرہ تے جنوں سارا جگ جاندا. ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا. اللہ نے ساڈے تے کرم کمایا اے. اللہ نے ساڈے تے کرم کمایا اے. میں نہیں جے کہندا رب دے قرآن وچ آیا اے. او بھائیو میں نہیں جے کہندا رب دے قرآن وچ آیا اے. گیا فلکاں تے
اے اول کتے نبیاں دا لاڑا تے جنوں سارا جگ جاندا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تعریفات بزرگی دستگیری مشکل کشائی حاجت روائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی صرف اللہ واسطے جو پوری کائنات دا کلا داتا ہے۔ توجہ ہے؟ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین امام المرسلین سید الاولین والآخرین جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ماشاءاللہ کافی دیر تو تمام بھائی اس اللہ دے مقدس دے گھر دے اندر تشریف فرما رہے ہیں اور ساڑی مسلک دی جنتجان محترم جناب پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ شاندار خطاب فرما چکے ہیں اور نہ تو بعد مفتی اعظم میرے استاد محترم جناب مفتی عبدالرحمن عابد صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ وہ بھی خطاب فرما چکے ہیں اور میرے جو پہلے ماشاءاللہ محترم جناب قاری احسان صدیقی صاحب حافظہ اللہ تعالی وہ بھی ماشاءاللہ بڑے پیارے انداز اندر خطاب فرما رہے سن تو دعا کرو اللہ علماء کرام دی حفاظت فرمائے میرے تو بعد انشاءاللہ العزیز اللہ دی فضل و کرم دے نال ساڑھے سارے اندے دلان دی بہار ساڑھے دل دی دھڑکن نوجوان خطیب محبوب بھائی برادر اصغر محترم جناب حافظ سلمان حافظہ اللہ تعالی سلمان شریف صاحب تنالے دعا کریا کرو یار اللہ تعالی جتنے ساڑھے علماء چلے گئے نا اللہ انہاں دی قبرہ منور فرمائے یہ دعا کرنی چاہیے کہ انہاں دی بڑی خدمات نے اور حافظ سلمان صاحب دے باپ نو تے پھر جگ جاندا ہے نا اللہ دے فضل و کرم دے نال بڑی خدمات نے دعا کریا کرو جتنے بھی علماء چلے گئے نے انہاں واسطے دعا کریا کرو واللہ میں ایک کتاب دے اندر پڑھے اسی امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی دے بارے فرماندے نے نماز تہجد دے اندر میں جتھے اپنے ماں باپ واسطے دعا کردا اوتھے اپنے اساتذہ واسطے بھی دعا کردا اور جتھے اپنے اساتذہ واسطے دعا کردا اوتھے امت مسلمان دے علماء واسطے بھی میں دعا کریا کردا تے کرنی چاہیے تے اللہ تعالیٰ سارے علماء دی حفاظت فرمائے توجہ کرنا آپ صاحب بھی ماشاءاللہ سٹیج تے تشریف لے آئے نے میں بالکل نامناسب سمجھنا انہاں دی موجودگی دے اندر کچھ بیان کیتا جائے کچھ عرض کیتا جائے بہرحال اپنا حصہ انشاءاللہ شامل کراں گا تے تہاڈی توجہ پاویں ادھا گھنٹہ رہ لیکن رہنی میرے ول چاہیے کی خیال ہے اللہ تانوں برکت دے تہاڈی توجہ دی بڑی اشد ضرورت ہے انشاءاللہ تسی توجہ کرو گے نا اللہ دی توفیق کی خاص دے نال میں انشاءاللہ جلدی گل مکا دیاں گا توجہ بڑی ہے بٹ کاٹ دیو گا جلدی کرو نعرہ تکبیر اللہ کہے حدیث میں انشاءاللہ تقریر کراں گا واٹ حافظ سلمان صاحب کٹن گے انشاءاللہ اللہ دی فضل نال توجہ میرے محترم بھائیوں اللہ خالق کائنات نے اس کانفرنس دا عنوان ہے شان محمد پڑھو صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم اٹھا کے کہنا پیارے بھائیوں نبی پاک دی شان اللہ دے قرآن دے ہر سپارے دے اندر موجود ہے میں کی گل کہیے نبی پاک دی شان اللہ دے ہر قرآن دے سپارے دے اندر موجود ہے اور علماء بیٹھے رہے انشاءاللہ میری بات دی تائید کرن گے اللہ دے فضل و کرم دے نال اللہ خالق کائنات نے جتھے دیگر انبیاء کرام علیہ السلام دی عظمت و شان و مرتبت نو اللہ نے بیان کیتا ہے نا اتھے مالک کائنات نے میرے اور تیرے پیغمبر محبوب علیہ السلام دی عظمت نو بیان کیتا ہے مگر میں صدقے جاواں قربان جاواں اللہ نے کلے میرے تیرے پیر نبی دی عظمت اندر قرآن چا 1800 آیات دا نزول فرما دیتا یہ بہت بڑی بات ہے پیارے بھائیوں شان ہوندی ہے کہ جڑا دشمن بھی بیان کرے شان ہوندی ہے جڑا کافر بھی بیان کرے شان پیارے میرے محترم بھائیوں ہوندی ہے جڑا غیر بھی بیان کرے اللہ دی فضل و کرم دے نال جدید دور ہے جدید ٹیکنالوجی دا دور ہے نیٹ دے سرچ کر سکتے ہو کئی ایسے ممالک نے جنہ دے اندر سرچ کیتا گیا کہ اللہ دی پوری زمین دے اوپر
تمام انسانیت اندر افضل کون ہے؟ آج دے کافر نے، آج دے یہودی نے اور آج دے مشرک نے اللہ دے فضل و کرم دے نال میرے محمد دی شان دا اقرار کر لیا ہے کہ اگر اللہ دی زمین تے سب تو زیادہ شان والا ہے تے آمینہ دا لال ہے، اللہ دی زمین اندر سب تو زیادہ عظمت والا ہے تے عبداللہ دا لخت جگر ہے، اس اللہ دی دھرتی تے سب تو زیادہ کوئی شان پان والا کوئی پتر ہے نا تے او ماں آمینہ دا پتر ہے۔ تو آؤ میرے پیارے عظیم بھائیوں، میرے واجب الاحترام دوستو، شان یہ ہے کہ اللہ دے محبوب علیہ السلام نے کوہ صفا تے کھڑے ہو کے اعلان کیتا، فرمایا کائنات دے لوگوں دسو ذرا میں تو آڑے سامنے کھڑا ہوا 40 سال دا وقت تو آڑے اندر گزاریا اور مکے والو میری پیدائش تو آڑے اندر، میرا بچپن تو آڑے اندر، میرا لڑکپن تو آڑے اندر، میری جوانی تو آڑے اندر، میرا بیٹھنا تو آڑے اندر، میرا کھانا پینا تو آڑے اندر، میرے زندگی دے تمام مشاغل تو آڑے سامنے، میرا اٹھنا بیٹھنا تو آڑے اندر، میری لیل و نہار تو آڑے اندر۔ اور مکے والو دسو میں کیسا پایا؟ مکے والے نے کی جواب دیتا؟ ہے کافر مگر شان میرے پیغمبر دی ہے کافر مگر تذکرہ میرے پیغمبر دی شان دائے۔ فرمایا جربناک علیک الا صدقا او آمینن، فرمایا مکے والے نے اللہ دے پیارے بندے، اس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم نبوت مل گئی سی سبحان اللہ، مگر اظہار نہیں سی کیتا۔ فرمایا دسو میں کیسا ہاں؟ انہاں لوکاں نے دسیا ہے اے پیارے اللہ دے بندے آج تک تہاڈی زبان تے ویکھیا تے سچ ویکھیا تے حق ویکھیا ہے، تہاڈی زبان تے کدی جھوٹ نہیں آیا، تہاڈی زبان تے کدی معاذ اللہ غلط بات نہیں آئی، تہاڈی زبان تے کدی کوئی بری بات نہیں آئی، اسی تہانوں کدی چوری کردیا نہیں ویکھیا، اسی تہانوں کسے دی غیبت کردیا نہیں ویکھیا۔ ہاں میرے پیارے بھائیو فیصلہ بادیو پھر مننا پے گا، میرے پیغمبر دی سیرت اعلیٰ، صورت اعلیٰ، کردار اعلیٰ، اعمال اعلیٰ، افعال اعلیٰ، ادوار اعلیٰ، سوسائٹی اعلیٰ، پرسنلٹی اعلیٰ، اور میرے پیغمبر دی ازواج مطہرات اعلیٰ، میرے پیغمبر دی بنات اعلیٰ، میرے پیغمبر دی اصحاب اعلیٰ، میرے پیغمبر دی لیل و نہار اعلیٰ۔ ہاں کائنات دے لوگوں ایک قرآن میرے سامنے پہ آئے، کس پیغمبر دی شان دی بات کر دیو؟ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا ہے اے قرآن میرے تیرے سامنے ہے، ویڈیو ریکارڈ ہو رہی ہے، فیصلہ بادیو تسی سمجھدار ہو، تسی باشعور ہو، اہل العقل تشریف فرما لے، قرآن میرے سامنے ہے، اشارہ تو کر، شان میں نہ کٹ کے بخاواں، اہل حدیث مجرم ہوئے گا، میرے بھائی اشارہ تو کر، پیغمبر دی ہر ادا اگر قرآن جو ثابت نہ کرا تو پھر بات کر کس منہ دے نال لیبل لگانا ہے، فلاں نبی نو نہیں مندا، فلاں نبی دی شان بیان نہیں کردا، فلاں نبی نو وڈے بھرا جنہ کہنا ہے۔ اور کملیا میرے عقیدے تے غور کر، میری عقیدت تے غور کر، میری محبت تے غور کر، اگر میں نبی دا چہرہ دیکھا رب دا قرآن بولے، میں پیغمبر دا ناک مبارک دیکھا رب دا قرآن بولے، میں پیغمبر دی زلف دیکھا رب دا قرآن بولے، میں پیغمبر دی زبان دیکھا رب دا قرآن بولے، میں پیغمبر دی یدا دیکھا رب دا قرآن بولے، میں پیغمبر دا چہرہ انور دیکھا رب دا قرآن بولے، میں پیغمبر دی مہرے نبوت دیکھا رب دا قرآن بولے، اور میں پیغمبر دا سینہ دیکھا رب دا قرآن بولے، میں نبی دا مدینہ دیکھا اور رب دا قرآن بولے، میں پیغمبر دا مکہ دیکھا رب دا قرآن بولے، اور میں اپنے پیغمبر دی اصحاب دیکھا رب دا قرآن بولے، میں اپنے پیغمبر دا ابو بکر دیکھا رب دا قرآن بولے، میں نبی دا عمر دیکھا رب دا قرآن بولے، میں نبی دا عثمان دیکھا رب دا قرآن بولے، میں نبی دا علی دیکھا رب دا قرآن بولے، اور نبی دا 1.5 لاکھ صحابی دیکھا رب دا قرآن بولے۔ اور میرے پیارے بھائیو میں رب دے نبی دا حضرت کالے رنگ دا بلال ویکھا رب دا قرآن بولے۔ کس پیغمبر دی بات کرنا ہے اور تو کس پیغمبر دی بات کرنا ہے، توجہ کرنا۔ اگر تینو انج نہیں نا یقین آندا سن پھر رب دا قرآن، قرآن نو تے من دیو نا ماشاءاللہ، اللہ دے فضل نال دیو بندی مندے نے، سنی مندے نے، اہل دی، اور سارے منن والے بیٹھے ہو نا، کہو انشاءاللہ قرآن نو منن والے بیٹھے ہو نا سارے۔ سنو ذرا قرآن کی کہہ رہے ہیں۔ ہاں آج دا موضوع ہے نبی کی شان قرآن کی زبان، نبی کی زبان
اور نبی کی شان قرآن کی نبی کی شان قرآن کی زبان. توجہ کیجئے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا. اللہ تعالیٰ نے فرمایا میرے پیارے جبرائیل فرمایا یا رب جلیل فرمایا میرا قرآن میرے پیغمبر دے پاک سینے تے جا کر کی نازل فرما دیں. اللہ جی کون سا قرآن ہے؟ آؤ فیصلہ بادیو قرآن دا پہلا مقام نکل آیا ہے. اللہ دے قرآن دا پہلا ہی سپارہ ہے پہلا ہی مقام ہی ہے. اللہ فرماتے نے ربنا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا. اللہ دے پاک پیغمبر دے پہلے قرآن دے سپارے دے اندر میرے نبی دی شان آ گئی ہے. میرے پیغمبر دی بے عزت دا تذکرہ آ گیا ہے. میرے پیغمبر دی عظمت آ گئی ہے. آؤ میرے پیارے بھائیوں اللہ دے قرآن دا دوسرا مقام ہے. اللہ دے قرآن دا دوسرا پارہ ہے. تذکرہ میرے پیغمبر دا شان میرے پیغمبر دی ہے. اللہ تعالیٰ نے فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولینک قبلۃ ترضاها. معنی کیا ہے ترجمہ کیا ہے میرے پیارے بھائیوں اللہ دے محبوب علیہ السلام نے 17 مہینے بیت المقدس دی طرف منہ کر کے نماز ادا فرمائی ہے. اللہ دے نبی دے دل اندر خواہش ہے اللہ جی یہ جڑا بیت اللہ میرا قبلہ بن جائے گا. اللہ جڑا بیت اللہ ہے میرے صحابہ دا قبلہ بن جائے گا. میرے پیغمبر نے حج آکھے یعنی دل دے اندر خیالات آئے نہیں ہے. میرے محبوب نبی ذکر کے آسمانہ والچیرہ اٹھا رہے نہیں ہے. آسمانہ تو قرآن آ گیا ہے. اللہ فرماتے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولینک قبلۃ ترضاها. تو ہاڈے وچ جنہاں نے عمرہ کیتا ہے سبحان اللہ مدینہ منورہ دے اندر ایک مسجد موجود ہے جس مسجد دا نام مسجد قبلتین ہے. ہائے میرے پیارے بھائیو دو قبلے نے اس مسجد دے اندر دو قبلے آج بھی موجود نہیں ہے. پہلا قبلہ جس کے اندر میرے پیغمبر کھڑے ہو گئے بیت المقدس دی طرف منہ کر کے نماز ادا فرمایا کرتے سن. اور آج جو قبلہ ہے جن دے اندر کھڑے ہو گئے نبی دے صحابہ اور میرے پیغمبر بیت اللہ وال منہ کر کے نماز ادا فرمایا کرتے سن. دوسرے پارے دے اندر اللہ فرماتے ہیں میرے پیارے نبی جی میں تیرا چہرہ آسمانہ وال بار بار اٹھدا ویکھیا نہ ہے. میں اللہ نے تیرا قبلہ ہی چینج کر کے رکھ دیتا ہے. فیصلہ بادیا پھر مننا پڑے گا. میرے نبی دی بات دا اللہ قدردان ہے. اللہ بڑی قدر کردا ہے میرے پیغمبر دیاں ہے. اللہ بڑی حیا کردا ہے میرے پیغمبر دی ہے. اللہ میرے نبی دے اشارے نو سمجھدا ہے. اللہ احترام کردا ہے اپنا قانون بدل کے رکھ دیندا ہے. ہاں میرے پیارے بھائیوں اللہ دے قرآن دا تیسرا پارہ نکل آیا ہے. اللہ تعالیٰ نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. تعالیٰ نے فرمایا میرے پیارے نبی جی یہ سمت رو الہ بڑی پیاری گل ہے. اللہ دی قسم اگر میں ترجمہ بیان کراں بڑا وقت درکار ہے. غور کرنا میرے ول کرنا. اے قرآن دا تیسرا پارہ اور تیسری آیت ہے شان میرے پیغمبر دی ہے. اللہ تعالیٰ نے فرمایا پیارے نبی اور ایک قانون یاد رکھیا جے لفظ کل قرآن پاک دے اندر جتھے بھی آ جائے نا دیکھو تہاڈے سامنے قرآن ماشاءاللہ تسی پڑھدے ہوندے ہو اور تہاڈی اکھاں دے سامنے لفظ کل آندا ہے. جتھے بھی لفظ کل آ جائے نا اس تو مراد اے وے اللہ کہندا میرے پیارے نبی تسی آپ اعلان فرما دے. تسی آپ اعلان فرما. دیکھو اللہ دی میں عظمت تے قربان جاواں. اللہ کہندا پیارے نبی میں اللہ تینوں کہہ رہا تو اگے اپنی امت نو کہہ دے. اب یہ شان ہے کہ نہیں ہے؟
عظمت ہے کہ نہیں؟ اللہ دی قسم ہے. اللہ کہہ رہے پیارے نبی آپ کہہ دے. اللہ کی کہاں؟ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا ان کنتم تحبون اللہ. اللہ تعالیٰ نے فرمایا پیارے نبی جی انہوں نے اعلان کر دیو اگر تسی جانتے ہوں گے کہ تواڈے تے اللہ راضی ہو جائے پھر تانوں ایک کام کرنا پڑے گا. اللہ جی کیڑا کام ہے؟ فرمایا فتبعونی یحببکم اللہ. اللہ تعالیٰ نے فرمایا کائنات والو میرے پیغمبر دی تسی من لیا جے میں اللہ تواڈے تے راضی ہو جاؤں گا. اللہ راضی نہیں زندگی دے گناہ مٹا دیاں گا دامن صاف کر دیاں گا. اور میرے پیارے بھائیو اگے اللہ دے قرآن دا چوتھا مقام نکل آیا شان میرے پیغمبر دی. اللہ تعالیٰ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین خالق کائنات نے فرمایا کائنات والو میں مومنہ تے احسان کیتا ہے انہاں نو عبداللہ دا لخت جگر عطا کیتا ہے. اللہ فرماندے نے کائنات والو میں تہاڈے تے بہت بڑا احسان کیتا ہے میں اللہ نے تانوں آمنہ دا پتر عطا کیتا ہے. ایڈا سونا پتر دیتا ہے رب نے احسان کیتا ہے. اے تے میرے بابا جی بولے بڑی پیاری ترجمانی کر گئے ہیں. فرماندے نے جنیا آمنہ ایڈا اوے لال سونا جنیا آمنہ ایڈا اوے لال سونا تے پتر جگ وچ انج کسے مائی دا نہیں. شیر پیتا حلیمہ دا حلم ہویا تے رتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں. بڑی عظمت والے میرے پیغمبر ہے. آؤ میرے محترم بھائیوں آگے اللہ دے قرآن دا 5واں پارہ نکل آیا شان میرے پیغمبر دی ہے. اللہ تعالیٰ نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. اللہ تعالیٰ نے فرمایا کائنات والو تواڈے چ وہ بندہ مومن ہو ہی نہیں سکدا جدوں تواڈا آپس کوئی تنازع کو معاملہ بن جائے نا تے منصف تانوں آمنہ دا لال چننا پئے گا. منصف کون چننا پئے گا؟ اے دین دا جج میرا پیغمبر ہے. دین دے اندر جج کون ہے؟ میرا پیغمبر ہے میرا محبوب نبی ہے. اے سارے علماء اللہ دی فضل نال دین دے وکیل نے وکالت کر دینے. جج نہیں ہے جج اس کائنات اندر اللہ دے دین دا ایک ہی ہے ان دا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے عقیدہ بناؤ. مولوی نے اتھارٹی کنے دیتی ہے جڑا چاہے دین کڈ کے رکھ دے جڑی چاہے گل شامل کر کے رکھ دے. مولوی نے کوئی اتھارٹی نہیں ہے کوئی اختیار نہیں ہے. مولوی نے بدترین وہ شخص ہے جو اللہ دے دین اندر رد و بدل کرے گا. آؤ میرے محترم بھائیو آگے اللہ دے قرآن دا چھٹا پارا اللہ دے قرآن دا چھٹا پارا اللہ ذوالجلال والاکرام نے بڑی پیاری ہے بھی میرے پیغمبر دی شان ہے. اے آپا پورے قرآن چکی آیت پڑھنی ہے ہر شان ہی محمد دی شان بیان کرے گی صلی اللہ علیہ وآلہ وسلم. آگے اللہ تعالیٰ نے چھٹے پارے دے اندر فرمایا یا ایوہ الناس قد جاءکم الرسول بالحق من ربکم. اللہ فرماندے نے کائنات والو میرا پیغمبر حق لے کے آیا تو ہاڈی طرف حق لے کے آیا ہے. اللہ دے قرآن دا 7واں پارا ہے ایتھے بھی تذکرہ میرے پیغمبر دا فرمایا قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب
بڑی پیاری گل، بڑی پیاری توجہ ہے، بڑی پیاری گل اللہ نے بیان کی دی ہے۔ اللہ فرماندے نے پیارے نبی جی اے قرآن ہے، قرآن پروانیو قرآن ہے، کوئی کل نوں تانوں پنڈ وچ پوچھ لے نا مولوی گل کر گیا سے 7واں پارہ قرآن دی آیت ہے، سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے فرمایا قُل لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ۔ فرمایا پیارے نبی انہاں لوگاں نو اعلان کر دے، امت نو اعلان کر دے، بریلوی دیوبندی سنی ہے جننے فرقے بن گئے اللہ کہہ رہے نے پیارے نبی سارے نو کہہ دے قیامت دیاں دیواراں تک آن والے حوا دے تمام بیٹے حوا دیاں تمام بیٹیاں نو کہہ دے وَلَا أَعْلَمُ الْغَيْبِ۔ اللہ تیرے پیارے نبی کہہ دے کہ میرے کول خزانیاں دیاں چابیاں بھی نہیں تے میں علم غیب بھی جاندا اچھی بولو میں علم غیب جاندا اے بولو مولوی سچا ہے یا رب دا قرآن سچا ہے بولو بولو اے اچھی بولو جڑا ایماندار ہے وہ بولے جنہوں ڈارے نو نہ بولے اور بولو آج دا مولوی سچا ہے یا رب دا قرآن سچا ہے قرآن سچا ہے اللہ دی قسم قرآن سچا ہے اے تے مینوں گل یاد آ گئی چلو کہہ دیاں ایت جو آ گئی غیب دے والے نال ارے جے کر علم دے غیب دی دولت جے کر علم دے غیب دی دولت تے کول نبیاں ہوویا پیو یوسف دا ہوئے غم یوسف وچ تے 40 سال نہ رویا میرے پیارے بھائیوں ایتے دی حضرت یعقوب نبی دیاں اکھاں جواب دے گئیاں نے رو رو کے تے آج دا مولوی کہتا ہے فلاں بھی غیب جانتے ہیں فلاں تو فلاں رہا فلاں دیاں بلیاں بھی غیب جان دیاں نے خدا دا واسطہ ہی ہے اے کو ہاتھ بن کے واسطہ دے رہے آوانگ کوئی پتہ نہیں زندگی کدوں مک جائے اپنا عقیدہ ٹھیک کر لے اپنی صلاح کر لے عقیدت اندر عقیدے دا بیڑا نہ غرق کریا کر اور پیارے بھائیوں آگے چلیے وقت بہت تھوڑا ہے اللہ دے قرآن دا 8واں پارہ نکل آیا شان میرے پیغمبر دی تذکرہ میرے پیغمبر دا اللہ فرماتے نے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اللہ دے قرآن دا 9واں پارہ فرمایا یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جميعا اللہ دے قرآن دا 10واں پارہ فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اور پروانے قرآن دا 11واں پارہ نکل آیا شانہ میرے پیغمبر دیاں صفتہ میرے پیغمبر دیاں اللہ فرماتے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ فرماتے نے کائنات والوں میرا پیغمبر پوری امت واسطے رؤوف الرحیم بن کے آیا اس صفت ہے میرے وہ بڑیاں صفتہ نے میرے پیغمبر دیاں اور انہیاں صفتہ نے مولوی میرے پیغمبر دیاں صفتہ بیان کر رہے ہیں اور علماء میرے پیغمبر دیاں صفتہ بیان کر رہے ہیں دنیا دے ناطخاں میرے پیغمبر دیاں صفتہ بیان کر رہے ہیں اور قرآن میرے پیغمبر دی صفت بیان کر رہے ہیں تائیں تے پھر پیار نال محبت نال کہا کرنا ہوا کہ میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب
سونے تو سونا سب سونے تو سونا حسنین دا نانا جڑا اللہ جاندہ نعرہ وجہ کئی ہجے بھی چپ نے جڑے نہیں بولے اللہ کر کے سم ہی بند ہو جائے میرے آقا دیاں صفتاں پہ آخر دا زمانہ میرے آقا دیاں صفتاں پہ آخر دا زمانہ اور سب سونے تو سونا حسنین دا نانا سب سونے تو سونا اور بڑا پیارا جملہ توجہ کرنا رب قسم اٹھائیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا اور چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں آؤ میرے پیارے بھائیوں آگے اللہ دے قرآن دا 12واں پارہ آ گیا قرآن کی کہہ رہے ہیں اللہ فرماندے نے تلک من انباء الغیب نوحیہا الیہ اللہ دے قرآن دا 13واں پارہ نکل آیا شان میرے پیغمبر دی تذکرہ میرے پیغمبر دا اللہ فرماندے نے قل ھذہ سبیل ادعو الی اللہ علی بصیرہ اللہ دے قرآن دا 14واں پارہ نکل آیا شان میرے پیغمبر دی جڑا 14واں پارہ نا اندے چ ایڈی اللہ نے شان بیان کیتی اللہ دی قسم پورے قرآن اندر ایسی شان نظر نہیں آئے 14ویں پارے چ اللہ نے اخیر کر دیتی اخیر ہی اللہ نے کر دیتی کنواں پارا جڑے گنگے بیٹھے نے ابھی بولو کنواں پارا کڈے پیارے انداز نال میں گل سمجھان دے اج بھی سمجھ نہ آئی تے پھر نصیب ماڑے نے ساڈے یار اور بولو کنواں پارا اے جا کے قوم نو دسنا ہے کہو انشاءاللہ اسی قوم نو دسنا انشاءاللہ اللہ دے فضل قوم ساڈے تے لیبل لگا رہی ہے اے نوجوانوں کھڑے ہو جاؤ متحرک بن جاؤ اور قرآن دی آیات دے حوالے دسو قرآن دے سپارے دسو اور اللہ دی قسم جگہ جگہ جا کے پیغمبر دی عظمت دا تذکرہ تسی کرو اللہ تانوں ویکھ کنیاں شاناں عطا کرے گا کنواں پارہ نکلایا 14واں پارہ 14ویں پارے دے اندر اللہ تعالیٰ نے کی فرمایا اللہ خالق کائنات نے فرمایا لعمرک انہم لعمرک انہم لعمرک انہم لفی سکرتہم یعمون اللہ تعالیٰ نے فرمایا کائنات والو چھوٹے ہو بڑے ہو کالے ہو گورے ہو مشرق والو مغرب والو شمال والو جنوب والو زمین والو آسمان والے ہو پوری کائنات سن لے اللہ نے اپنے نبی محمد دی ساری عمر دی آپ قسم چک لئیے
اے جس نبی دی عمر دیا رب قسم اٹھائے لعمرک انہم ایتے بھی میرے بابا جی تڑپے بڑی پیاری گل کر دیتی ہے فرماندے نے زندگی دیا قسم خدایا آپ کھاوے اے زندگی دیا قسم خدایا آپ کھاوے انگلی پیاری جد اٹھ جاوے انگلی پیاری جد اٹھ جاوے ٹوٹے ہو جاندہ چن آسمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اگر تسی غصہ نہ کرو تو میرے نال رل کے پڑھ لیں رواج ہے تو پڑھ جانا ناراض تے نہیں ہو گے یار دیکھے آجے کہ غصہ نہ کر جائے جاؤ کملیا اوہ نعت دا معنی پتہ کی ہوندہ ہے اللہ جاندہ نعت دا معنی ہوندہ نبی کی تعریف بیان کرنا الحمدللہ سی سارے نبی دی تعریف بیان کرنے آج ذرا اللہ دی فضل نال میرے نال پڑھ لو تسی کوئی گل کرے جے باقی میں آپ پہ کر لانگا تسی ایک گل کیا جے کوئی اور نہیں میرے نبی دی شان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا بڑا پیارا جملہ درات توجہ کیجئے غور کیجئے کہ غارات مکڑی بنا لیں دی جالا جی غارات مکڑی بنا لیں دی جالا رب ہو جانتا ہے خود رکھوالا رب ہو جانتا ہے خود رکھوالا مول پیائے مول پیائے مول پیائے صدیق دے ایمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا میرے پیارے بھائیو آگے اللہ دے قرآن دا کنواں پارا بولو زارے بولو کنواں پارا 15واں پارا 15واں پارا تے 15واں پارا بھی اخیر نبی دی شان بیان کر رہے ہیں پتہ ہے نا 15ویں پارے دا آغاز ہے تے اللہ نے سبحان اللہ تو آغاز کیتا ہے فرمائے سبحان اللذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير پاک ذات جس ذات نے اپنے بندے نو راتوں رات سیر کروا دیتی سبحان اللہ اے اندازہ لو فیصلہ آبادی ہے اے میرے وال ویکو اس آیت دا ترجمہ نا ساڑھے استاد نے مطلب بڑے پیارے انداز کر دے کہ شیخ صاحب بڑا پیارا ترجمہ فرمایا کر دے سر اے جڑا 15 پر سبحان اللہ دی اسرا اے 7 زمینہ نے 7 آسمان نے انہوں نے کہندے نے 14 طبق انہوں نے کی کہندے نے 14 طبق تھلے نے آمینہ دا لال 14 طبقہ تو بھی اللہ اوپر لے گیا دسو لے کے گئے کہ نہیں لے گئے اللہ کی دسنا چاہ رہے ہیں کہ 14 طبق بھی مل جان تے آمینہ دے لال محمد دی شان دا مقابلہ نہیں کر سکتے ایڈی عظمت والے میرے پیغمبر نے اتنی شان والے میرے پیغمبر نے اللہ اللہ اور پھر دیکھو اللہ دی شان تے قربان جاواں اور اپنے نبی دی عظمت تے قربان جاواں اللہ نے رات دے چند حصے دے اندر اللہ نے بیت الحرم صبح مسجد حرام جتے نبی نے فرمایا ایک نماز پڑھنا تہاڈا کام ہے لکھ دا اجر عطا کرنا تہاڈے رب دا کام ہے تہاڈے جو ماشاءاللہ میں نے پتا بڑے تاجر زمیندار بیٹھے ہو اے ویکھو خدا دا واسطہ ہی اے زمینہ ایتھی رہ جان گیاں سارا کچھ ایتھی رہ جائے گا 1.5 روپے جا کے لگا کے اللہ دے گھر دی زیارت کرو نبی پاک دا جائے پیدائش جگہ دیکھو نبی پاک جتھے نمازاں پڑھ دے رہے جا کے دیکھو جس ممبر تے میرے پیغمبر کھڑے رہے ممبر دیکھو اور لوگوں جتھے میرے پیغمبر نے پانی پیتا وہ جا کے جگہ دیکھو جتھے نبی پاک دے صحابہ نے جاننا قربان کیتیاں اوتھے جا کے وہ جگہ دیکھو اور جتھے جنگ بدر بپا ہوئی وہ جا کے زیارت کرو جتھے جنگ احد بپا ہوئی جاؤ جا کے زیارت کرو اور میرے پیغمبر دا مسکن آج بھی مدینہ طیبہ میرے نبی نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرے صحابہ میری عائشہ کے حجرے سے لے کے میرے منبر تک یہ جتنی بھی جگہ ہے ساری جنت کا ٹکڑا ہے اور کملیا جا کے اس جنت نو ویکھ جس جنت نو آمینہ دے لال نے جنت کیا ہے
کر 1.5 لاکھ روپے خرچ، نہیں تیری جان نکلن لگی، نہیں تینوں ہیڈ اٹیک ہوندا، نہیں تیرا شوگر تیز ہوندا، کیوں نہیں کردا؟ سارا کچھ اتھی رہ جائے گا، اور دسو سانل کچھ ہے جائے گی؟ کچھ بھی نہیں جائے گا، تیرے وارث تیری قمیض کٹ کے اتار لیں گے۔ پچھلے دنوں دے اندر ایک ساتھی میں ایک واقعہ سنا رہے سن، کہنے لگے سیال کوٹ دے اندر ایک بندہ فوت ہو گیا، بڑا تاجر آدمی سی، بڑے اچھے برانڈ دی، انہوں نے نا واسکٹ پہن رکھی سی، واسکٹ، اور مولوی نے کدھر لیاندا بھی ذرا میرے بن جناز غسل دے، اور غسل دینے لگا تو مولوی صاحب نے کہا یار جڑی ہے واسکٹ پہن رکھی بڑے ہیوی برانڈ دی ہے، باہرلے ملکوں آئی ہے، بڑی مہنگی ہے، چلو اتارو۔ کہندا چھڈو جی، مردیاں دی بھی کوئی چیز پائی دی ہے، بیٹا باپ نو مردہ کہہ رہا ہے، اے اوقات ہے تیری میری، اے میری تیری مال دی حیثیت ہے۔ انشاءاللہ کرو گے عمرہ؟ جنہ کل طاقت ہے وہ کہو نا، ڈٹ کے کھل کے کہو انشاءاللہ کرو گے۔ اللہ دی قسم مسجد حرام ہے، 2 روایات نے، ایک ام ہانی دے بارے چ ہے، ایک مسجد حرام ہے، اوتے جتے رحمت والا پرنالا، رحمت والا پرنالا، سبحان اللہ سبحان اللہ، اور جتے رب بیت اللہ دے گھر دا پرنالا تھلے اونوں کہندے نے حتیم ہے، اونوں کی کہندے نے؟ اوتے میرے پیغمبر دے نور نفل پڑھیا کردے سن۔ آج بھی بیت اللہ دا امام نماز پڑھان تو قبل ہوتے آکے 2 رکعت اکثر پڑھ دے نے۔ حتیم دے اندر میرے پیغمبر لیٹے نے، جبرائیل آئے، میرے پیغمبر دے پاؤں نو ہاتھ لگایا، آواز لگائی، اللہ دے نبی کھڑے ہو جاؤ، اللہ نے تانوں اپنے کول بلان دا ارادہ فرمایا، میں تہاڈا غلام سواری لے کے آ گیا ہوں۔ یہ میرے پیغمبر دی شان نہیں ہے؟ نبی پاک بیدار ہوئے اور براق تے بیٹھے، اور براق اتنا تیز، اتنا ہیوی، اللہ دی قسم ہے آج جدید دور اندر اتنی کوئی تیز ترین سواری نہیں جتنی تیز سواری اللہ تعالیٰ نے جنت جبرائیل نو دے کے محمد دی سواری واسطے بھیج دی۔ آج بھی کائنات اندر اتنی تیز ترین کوئی سواری نہیں، جتھے دی پہلی نظر جا کے ٹھک دی اوتھے اس سواری دا پہلا قدم جا کے لگدا۔ اللہ اللہ میں صدقے جاواں قربان جاواں، ایتھے بھی بابا جی تڑپے بڑی پیاری گل کیتی، عرض کیتی جبریل سونے نو آکے، کون سبحان اللہ، عرض کیتی جبریل، عرض کیتی میرے نبی تے آرام فرما رہے ہیں نا، آگے جبرائیل ہے، عرض کیتی جبریل، عرض کیتی جبریل سونے نو آگے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لے درتے، سواری لے درتے، سواری لے درتے، ہے براق آیا، سواری لے درتے، ہے براق آیا، تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ میرے پیارے بھائیوں، اللہ دے قرآن دا 16واں پارہ نکلا ہے، قل انما انا بشر مثلکم یوحا، اللہ تعالیٰ نے تے لفظ کل لا گیا، لفظ کل تو انہوں گال دسی سی نا، لفظ کل لا گیا، اللہ فرماندے نے پیارے نبی جی اعلان کر دیو کہ میں بھی تو ہاڈے طرح ایک بشر بن کے آیا ہوں، ہاں لوگوں بولو میرا نبی بشر کانے، ڈرو نا، قرآن کہہ رہے ڈرنا نہیں ہے، ڈرنا نہیں ہے، کسی کو نہیں ڈرنا، بولو میرا نبی کون ہے، بولو کون ہے، میرا نبی بشر ہے، میرا پیغمبر بشر ہے، قل انما انا بشر مثلکم۔ ایتے علامہ اقبال تڑپے بڑی پیاری گال کی تھی ہیں، کہنے لگے فرشتہ مجھے کو کہنے سے میری تحقیر ہوتی ہے، فرشتہ مجھے کو کہنے سے میری تحقیر ہوتی ہے، میں مسجود ملائک ہوں، مجھے انسان رہنے دیں۔ آؤ میرے پیارے بھائیو، آگے اللہ دے قرآن دا 17واں پارہ ہے، شان میرے پیغمبر دی ڈیفرنٹ جی شان ہے، انوکھی جی شان اللہ نے تے بھی میرے نبی نو عطا کی دیئے ہیں۔ اللہ تعالیٰ نے فرمایا وَمَا ارسلناک
अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। आगे अल्लाह दे कुरान दा 18वां पारा है, इत्थे भी अल्लाह ने मेरे नबी नू अज़मत अता फरमाई, शान अता फरमाई है। अल्लाह फरमांदे ने इल्ला मुबश्शिरन व नज़ीरा, कुरान दा 19वां पारा, फरमाया अतीउल्लाह व अतीउर रसूल, कुरान दा 20वां पारा मेरे पैगंबर दी शान है। फरमाया व इन तुकज़्ज़िबू फक़द कज़्ज़ब उमम मिन क़ब्लिकुम फमा अलर रसूल इल्ला अल बलागुल मुबीन। अल्लाह दे कुरान दा 21वां पारा, गौर कीजिए, तवज्जो कीजिए, अल्लाह दे कुरान दा 21वां पारा है, इत्ते भी शान मेरे पैगंबर दी आ गई है। फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। अल्लाह ताला ने फरमाया कायनात दे लोगों तुहाडे वास्ते नमूना मेरा पैगंबर है, तुहाडे वास्ते उसवाए हसना मेरा पैगंबर है, तुहाडे वास्ते रोल मॉडल मेरा पैगंबर है। और आओ लोगों तवज्जो करना, आज कुछ नाम नेहाद मुसलमान है अल्लाह दी कसम रोल मॉडल समझदे ने आज दे अंग्रेज नो, लेकिन मेरे मोहतरम भाइयों इस बात को याद रखना, अल्लाह दे फजलो करम दे नाल असी ये बात अलल ऐलान करने और बरमल अबला तौर ते करने कि मेरे तेरे वास्ते रोल मॉडल दुनिया दा अंग्रेज नहीं, और मेरे और आपके लिए रोल मॉडल दुनिया का करैक्टर नहीं है, मेरे और आपके लिए रोल मॉडल दुनिया का कोई गुलूकार नहीं है, मेरे और आपके लिए और मेरे मोहतरम भाइयों रोल मॉडल को दुनिया में 3 पीस कोट पहन के कानून की कुर्सी पे बैठने वाला नहीं है। और मेरे और तेरे लिए रोल मॉडल कौन है? हाँ हाँ, रोल मॉडल अगर इस अल्लाह की जमीन पे है तो वो आमिना का लाल है, इस अल्लाह की जमीन पे है तो वो हसनैन का नाना जान है, इस अल्लाह की जमीन पे अगर कोई रोल मॉडल है तो मेरे भाइयों वो आयशा का सर का ताज है, वो सैयदा फातिमा तुज़हरा का बाप है। अल्लाह के फजल करम से मेरे अल्लामा शहीद कहा करते थे, ऐ लोगों किस पैगंबर की बात करते हो? वो तो वो था कि जब पहाड़ पे खड़ा होता और अपने पांव को पहाड़ पे मारता पहाड़ रुक जाया करता था, और वो तो वो था जिसको अल्लाह ने 7 आसमानों की सैर करवाई। और 7 इलामा कहा करते थे, अल्लाह इलामा की कब्र को मुनव्वर फरमाए, कहा करते थे लोगों वो वक्त आने वाला है इस अल्लाह की जमीन पे अगर कानून चलेगा या रब के कुरान का चलेगा या मोहम्मद के फरमान का चलेगा। अल्लाह दी कसम है मेरे अल्लामा साहब लोगों लामा साहब क्या कर दे सन, और इंशाल्लाह वक्त आने वाला कहो इंशाल्लाह इस मुल्क के अंदर किंदा निजाम चलेगा, या रब दे कुरान दा आएगा या मुहम्मद मुस्तफा दे फरमान दा आएगा, कहो इंशाल्लाह। अल्लाह दे फजल करम दे नाल लोग तड़ा तड़ अकीदा तौहीद कबूल कर रहे ने, अल्हम्दुलिल्लाह पिंड दे पिंड अल्लाह दी तौफीक दे नाल इस्लाम नू कबूल कर रहे ने। दारा इस्लाम दे अंदर पता ना 2018 दी खबर है कि अमेरिका दे अंदर मुसलमान इतनी तेज़, और मैं गल तुहानू तां दस रहा, मैं खुद अमेरिका पढ़ाना अल्हम्दुलिल्लाह, उत्थे स्टूडेंट ने उन्होंने मैं कुरान की तर्जमा तफसीर पढ़ाना वा। और प्यारे भाईयों दस रहे हैं कि अमेरिका के अंदर 2018 के अंदर मशीना, हालांकि यार एक तरक्की याफ्ता मुल्क है, और ये तरक्की याफ्ता मुल्क है कि नहीं अमरीका, उत्थे किसी चीज़ की कमी है, लेकिन इसी तेज़ी के नाल उत्थे कुरान फैलिया सी कि अल्लाह की कसम कुरान दे नुस्खे नहीं सी मिल रहे, कुरान दे नुस्खे। और एक गल याद रख लेना, तब तक अल्लाह दी जमीन ते क़यामत नहीं आएगी जब तक जमीना दे सुराखा दे अंदर भी अल्लाह अपने नबी दे दीन दाखिल ना फरमा दे, तब तक क़यामत है नहीं आएगी। अल्लाह पूरी कायनात ते अपने इस्लाम नू गालिब करेगा, तमाम अदियानी बातिलाते इस्लाम गालिब आएगा इंशाअल्लाह, क्योंकि अल्लाह दा दीन है, अद्दीन इंदल्लाहिल इस्लाम। अल्लाह फरमाते हैं मेरा फेवरेट दीन है कुरान वाला है, मुहम्मदी हदीस अल्लाह दा दीन है। तो आओ मेरे प्यारे भाइयों बात मुख्तसर करिए, किनवा पारा कितने तक पहुंचे सी हैं? लगता थोड़े सिग्नल भी उड़ गए, 12 बजे तो बाद बंदे वैसे सिग्नल उड़ जाते हैं। बोलो किनवा पारा? 21वां पारा फरमाया लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। तर्जुमा हो जाए, तर्जुमा हो, बोलो तर्जुमा हो जाए, तर्जुमा हो जाए, तर्जुमा हो जाए। माशाल्लाह मेरे बाबा जी बड़ा प्यारा नोट लेके आए, तवज्जो करना, अल्लाह बाबा जी की मोहब्बत कबूल फरमाए, मोहब्बत है ना, प्यार है माशाल्लाह, तवज्जो करना, तर्जुमा हो जाए, तर्जुमा हो जाए।
اور کئی ایڈے ظالم نے انہوں نے قرآن دی ایت سمجھ نہیں آندی ہے تے کئی ایڈے ولی آدمی نے انہوں نے خدا دی قسم پنجابی دا شعر بڑی اچھی طرح سمجھ آ جاتا ہے کئی ایڈے ہیں نے ماشاءاللہ الحمدللہ بہت اچھے نے توجہ کرنا اس آیت دا ترجمہ پا کر لئیے کہ سنت دا سمر تینوں روز جزا ملے گا سنت دا سمر تینوں بھئی روز جزا ملے گا مدنی دی پیروی کر ہے مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا سمر تینوں روز جزا ملے گا اور بڑا پیارا جملہ ہوگا کہ سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصاد وچ ملن گے 17 بنان والے اقصاد وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا مدنی براق والا تینوں اگے کھڑا ملے گا سنت دا سمر تینوں ویرا روز جزا ملے گا آئی اللہ دے قرآن دا 22واں پارا اللہ فرماتے نے کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ دے قرآن دا 23واں پارا فرمایا وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ قرآن دا 24واں پارا فرمایا قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ يُوحَىٰ إِلَيَّ أَنَّمَا إِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَاسْتَقِيمُوا إِلَيْهِ وَاسْتَغْفِرُوهُ وَوَيْلٌ لِّلْمُشْرِكِينَ اللہ دے قرآن دا 25واں پارا اخیر ہو گئی اللہ فرماتے ہیں ان ادعو الی عباد اللہ انی لکم رسول امین قرآن دا 26واں پارا شان میرے پیغمبر دی ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم گل ختم ہو لگی ہے توجہ میرے وال کرنا اللہ دے قرآن دے 4 پارے باقی رہ گئے ہیں اللہ دے قرآن دا 27واں پارا فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی ان دا بھی ترجمہ ہو جائے ترجمہ اے میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن یہ آیت دا ترجمہ ہے آیت دا ترجمہ اے پوچھو علماء نو پوچھو ممبر رسول دے وارثاں نو پوچھو اللہ دی قسم ہے اللہ تعالیٰ نے توجہ نعرہ تکبیر مسلک حق اہل حدیث کاجوات کے جواب جو کاجوات کے نعرہ تکبیر مسلک حق اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ نعرہ تکبیر حضرت مولانا بلال احمد صاحب ان دا معنی کہ یہ قرآن دی 27واں پارا توجہ کنواں پارا توجہ میرے نظر سارے تجھے میرے حل ویکھو میں تو اڑھل ویکھنا قرآن دا 27واں پارا اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا ہے وما ينطق عن الهوى اللہ دی قسم قرآن شہید رجاندی کیا کرتے سا نا یزدانی شہید فرماندے ایڈا شاید دا ڈرامہ میٹھا نہیں جڈا قرآن میٹھا ہے اب میٹھا ہے کہ نہیں ہے اور قرآن کہہ رہا ہے زیادت تم ایمانہ جیڑا ایماندار ہوندا نا وہ جدو بھی قرآن سندا اللہ دا ایمانی ٹمپریچر ودا دیندا ہے اللہ اندر ٹمپریچر ودا دیندا ہے توجہ کرنا اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى یہ ترجمہ پتہ کیدا ترجمہ پہلے عام لفظ سنو اللہ فرماندے نے میرا نبی نہیں بولدا جب تک اللہ نہ بلائے میرا یار نہیں بولدا
میرا نبی بولدا ہے رب دے بلایاں بولدا ہے تے جدوں میرا نبی رب دے بلایاں بولدا ہے تے پھر میرا نبی ہمیشہ رحمت دے موتی رولدا ہے ہمیشہ رحمت دے روتی ہیں تائیں تے میں کہا کرنا وانگا اور میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں اور کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں کہے آپ خدا جبرائیل تجا جا کے سونے نو لیا فلک پھبدائی نہیں آؤ میرے محترم بھائیوں آگے اللہ دے قرآن دا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ اب بھائی ہرا نوٹ بھی آگئے سبحان اللہ کیا ہی باتیں ہیں توجہ کیجئے غور کیجئے میرے پیارے بھائیوں ہیں توجہ کرنا کہ قرآن دا 28واں پارہ بڑی پیاری گل آگئی تھے بھی ہے اللہ دی قسم 28واں پارہ آگئے شان میرے پیغمبر دی ہیں اللہ فرماندے نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد میرے نبی دے قرآن ہے قرآن ہے نا قرآن چل رہا نے میرے نبی دے ذاتی 2 نام نے ذاتی کنے نام نے بولو تھاکتے نہیں گئے اللہ دی قسم میں نے نا توجہ بھی اچھا بھی دیکھو راتی نا میرا حاصل پر توجہ بھی توجہ کوئی غلط نہیں راتی میرا حاصل پر اڑاؤں سی میں نے بخار ہو گیا آج میرا 12 بجے تک ذہن سی کہ میں فیصل آباد نہیں جانا بخار ہی بڑا شدید سی میں نا بھائی کو معذرت کر لگا کی نا سی لطیف عبداللطیف بھائی میرے کو معذرت کر لگا لیکن چلو میں بخار چاہ گیا اتھے آگے میں پیناڈول کھادی کہ نہیں کھادی ہاں بولو بھئی ایڈا شدید بخار لیکن اللہ دی قسم ہے بستر چ پیا سی حافظ سلمان شریف حافظ اللہ تعالیٰ تشریف لے میں انہاں دی آواز سن لی میں دل چ ارادہ کیتا یا اللہ بیمار واں اللہ میں آج تیرا رج کے قرآن پڑھاں گا اللہ میں صحت دے دے اللہ دی قسم میرے اللہ نے میں دے دیتی صحت الحمدللہ اور قرآن دی برکت ہی بڑی ہو میرے قرآن دی کرامت ہی بڑی ہے خدا قرآن دی عظمت ہی بڑی اللہ دی قسم ہے آؤ میرے پیارے بھائیو توجہ کیجئے غور کیجئے 28واں پارہ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد اللہ دے قرآن دا کہ 29واں پارہ اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اور آؤ پروانے ہو اللہ دے قرآن دا آخری سپارہ ہے آخری پیغمبر دی شان آگے قرآن دا بھی آخری پارہ ہے نبیاں جو بھی آخر دیان والے نبی دی باتیں صدقے جاواں قربان جاواں اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذکرک قسم ایڈی پیاری شان تے میں اپنی زبان سے کہہ دیاں آئی وہ ڈالی زبان دے اندر بھی کہہ دیا ہر بندہ اپنی زبان دا اظہار کرتا ہے نا اللہ جاندہ عربی کئی جان دے آئیں گے فارسی دے اندر کئی جا رہے ہیں پنجابی دے اندر کئی جا رہے ہیں ہر بندہ اپنی زبان دے اندر ہے میں کہا یا اللہ جی اگر میں اوڑواں تو میں اپنی زبان جو بھی اپنے نبی دی عظمت بیان کرنا چاہتا ہوں آؤ لوگوں سمجھ آ جائے تے سبحان اللہ اگر نہ آئے تو چلو انا للہ کہہ دیا جائیں گے غور کیجئے توجہ کیجئے بڑے پیار انداز اندر میں کہا کرنا واقعتے اجے ماچا نبی کو نہیں دیکھلا کوئی اوڑ بیٹھا ہے کوئی اوڑ کوئی نہیں
آپ صاحب کہہ رہے ہیں نال ترجمہ بھی دسے آ جائے انشاءاللہ میں ترجمہ بھی دساں گا توجہ کرنا میں دیا کہ چلو شاید کوئی ایک دوڑ بیٹھا چلو رب دیا مرضیاں توجہ کرنا کہتے ہیں اجے ماچا نبی کو نہیں دیکھ لا تے جنو دیکھ دی چاند شرماوے تے جے او جاوے سیر کرنے نو تے سارا فلک سجالا جاوے تے جے او رکھے دھرتی آپ جی خوش ہو جاوے تے بجلی خود چمک نہ مارے تے جد سونا نبی مسکراوے تے جے او کھولے آپ کیاں زلفانو تے راہی راہ بھول جاوے تے بابا ابھائیو شان محمد بابا او یارو شان محمد تے جی صفت نہ کر لی جاوے دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح معنی دے اندر عمل دی توفیق عطا فرمائے حافظ صاحب تشریف فرمائے نے یار بڑا لمبا سفر کر کے آئے نے تے قاری صاحب نے بھی خطاب کرنا باقی انشاءاللہ پھر صحیح جی اوئے اونا ہوندی سہولت جی ویرے شیروں دا ترجمہ بھی کر دیو میں نہ کسی اور کو پوچھ لیا جی چلو اندہ ترجمہ سن لو ترجمہ پھر آپ انہوں اردو چ بھی کر لینے ہیں توجہ کرنا ہائے تو اجے میرا محبوب نہیں ویکھیا ترجمہ صحیح ہوئے گا پنجابی تو نہ سمجھ آئے گی کہ تو اجے میرا محبوب نہیں ویکھیا تے جنوں ویکھیا چانے شرماوے تے جو رکھے پیر زمین تے آپ دھرتی خوش ہو جاوے تے بجلی خود چمک نہ مارے تے جد سونا نبی مسکرائے تے جو کھولے اپنیاں زلفانو تے راہی راہ بھول جاوے تے بابا ابھائیو شان محمد صلی اللہ علیہ وسلم تے جن صفت نہ کیتی جاوے